رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب بلا جواب دلہا بلا جواب دلہن بلائے زہرا دلہا ابو تراب دلہن بلا جواب وارث نے دلہن دے دلہنوں میں وارث نے دو جہاں دے وہ اپنی تھا نوابے اپنی تھا نوابے وہ اپنی تھا نوابے اپنی تھا نوابے دلہن بلائے زہرا اج مل گیا گلاب یعنی کہ اس کلی اج مل گیا گلاب دلہن بلائے زہرا دلہا ابو تراب دلہن بلا جواب کچھ جوڑیاں شادی طے کر دے دنیا والے کچھ جوڑیاں دی شادی طے کر دے دنیا والے اس جوڑے دا خدا نے خود کیتا انتخاب اس جوڑے دا خدا نے خود کیتا انتخاب دلہن بلائے زہرا دلہا ابو تراب دلہن بلا جواب دلہا بلا